علیہا آپ کیونکہ حضور علی اکبر جڑے ہن پیدا تے مولا حسین دے گھر ہوئے لیکن بی بی زینب نے انہاں نوں پالیا. بندے نوں پچھوں گل دا پتہ ہوے نا تے زیادہ چاس آ جاندی بھی مطلب کی گل ہے. سیدہ زینب سلام اللہ علیہا آپ نے پالیا تے ایک دن آکھن لگیاں پیر علی اکبر دی بارگاہ وچ, کیا آکھن لگیاں؟ کیونکہ آپ دا نقشہ, آپ دی صورت, آپ دی شکل مبارک حضور سونے محمد صلی اللہ علیہ وسلم نال ملدی آئی. اس گل نوں ذہن رکھنا تے بی بی زینب کی پی فرماندیاں نے, تو اکبر ساگی تو نن جیا ساگی, تو اکبر ساگی تو نن جیا ساگی. ایک بار پھر کہاں گا لفظ دے رہا ہوں پنجابی دے انتہائی بریک لفظ ہیں, اور اگر تسی پنڈ والے بھی نہیں سمجھو گے تو لاہور والے نہیں سمجھنگے میں کی کہہ رہا ہوں. میں لفظ بولے پہلا مصرا, تو اکبر ساگی تو نانے جیا ساگی, اے لفظ ساگی تو میں کافی شروع کیتا ہے. آئے تو اکبر ساگی تو نانے جیا ساگی, تو اکبر ساگی تو اکبر ساگی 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 ساگی, تو اکبر ساگی تو نن جیا ساگی, تو اکبر ساگی تو نن جیا ساگی. ایک ایک شعر توجہ کرنا ذرا کی فرما رہی ہیں. ہاں علی دی سو مینوں قسم بطول دی شکل شکل رسول دیا, شکل تیری جویں شکل رسول دی, تے نال میرے ویرے دلا ڈلا پاگی, تے نال میرے ویرے دلا ڈلا پاگی, تو اکبر ساگی تو نن جیا ساگی. کیونکہ آپ نے پالیا اور آپ کی بڑا بریک پنجابی دلف دے رہے ہیں. ہاں سینے نال لا کے تینوں دتیاں نے لوریاں, تیرے پنگوڑے دیاں کھچیاں نے ڈوریاں, تیرے پنگوڑے دیاں کھچیاں نے ڈوریاں, میں کیویں دساں کتنی میں تیریاں ویراگی, میں کیویں دساں کتنی میں تیریاں ویراگی, میں کیویں دساں کتنی میں تیریاں ویراگی, تو اکبر ساگی تو نن جیا ساگی. سارا سال میلاد سنتے رہ سو تے ساری عمر کریندے رہ سو, جی اس شعر تے تسی سوال نہ بولے تے میں سنایا سمجھے میں کچھ نہیں تے پھر تسی سنیا بھی کچھ نہیں, ایویں میں سارا ٹائم ٹپایا اپا سارا رل کے. ہاں کہن لگیاں لبیو خواہش ہے کسی مدتا تو دل وچ اے او میرے سکھ سی, مدتا تو دل وچ اے او میرے سکھ سی, کیا کہ تو بن دیو لاڑا تے جگ ہوندا لاگی, تو بن دیو لاڑا تے جگ ہوندا لاگی, تو بن دیو لاڑا تے جگ ہوندا لاگی, تو اکبر ساگی تو نن جیا ساگی, تو اکبر ساگی تو نن جیا ساگی. مکتا اور آخری شعر. ہاں اکبر جگ وچ تیرا کوئی جوڑ نہیں, اکبر جگ وچ تیرا کوئی جوڑ
لکھ نے حسین تھے تیرا کوئی توڑ نہیں لکھ نے حسین تھے تیرا کوئی توڑ نہیں تو حسن دا حاکم تے تیری نوابی تو حسن دا حاکم تے تیری نوابی تو اکبر ساگی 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 تو اکبر ساگی تو نانے جیا ساگی